پاک پیغمبر علیہ السلام دین آقا دے پروانے تے دیوانے نے حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ نے حضرت عمر بن خطاب نے بیت المقدس فتح کر لیا نے بیت المقدس فتح کرنے واسطے جا رہے نے 22 لاکھ مربع میل دا حکمران نے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ 22 لاکھ مربع میل دا حکمران جا رہے عمر بن خطاب نال غلام مسلم حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں ایک سواری تے سوار نے کدی آپ سوار ہو جاندے نے کدی غلام نو سوار کر لیندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں بیت المقدس دے قریب پہنچے نے واری آ گئی ہے غلام دی اتے بہن دین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سواری دی مہار پکڑ کے چلن ڈے غلام کہن لگا حضرت جی نے تسی اتے سوار ہو جاؤ تسی حضرت جی بادشاہ ہو میں غلام بیت المقدس قریب آ گیا تسی 22 لاکھ مربع میل دے حکمران ہو میں غلامیاں دے اندر زندگی بسر کرنے والا عمر جی سواری تے سوار ہو جاؤ بیت المقدس کو لا گیا او بیت المقدس دے عیسائی تے یہودی وے کے کی کہن گے 22 لاکھ مربع میل دا حکمران عمر بن خطاب پیدل چلدا آ رہے ہیں انہاں دے بادشاہ دا مقام ہے وقار ہے حضرت عبیدہ ابن جراح آ گئے رضی اللہ تعالی عنہ حضرت عبیدہ بن جراح کہن لگے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ واسے نما جوتا لے کے آندا نما سوٹ لے کے آندا عمر بن خطاب جی ایتھوں دے عیسائی بادشاہ نے یہودی بادشاہ نے عمر بن خطاب جی بڑے ہائی لیول دے بڑے اچھے کپڑے پانے والے عمر بن خطاب جی نے تواڈے کپڑیاں دے اتے 17 یا 18 ٹانکے لگے ہوئے نے اے نواں جوتا پا لو اے نواں سوٹ پا لو پھر اگے چلنے آن حضرت عمر بن خطاب نو عبیدہ بن جراح کہن لگے عمر بن خطاب جی انج جاواں گے تواڈے پاٹے پرانے کپڑے ویکھ کے لوگ کی کہن گے لوگ کہن گے آ مسلمانوں دا حکمران اے بیت المقدس فتح کرنے واسطے آیا حضرت عمر بن خطاب نے گلاں دی پرواہ نہیں کی تھی حضرت عمر بن خطاب کہن لگے اس سو ود کے مقام کیے کہ میں آمینہ دے لال دا غلام ہاں آمینہ دے لال دا امتیاں اس سو ود کے میرا مقام ہو ہی نہیں سکتا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جدو بیت المقدس سے اندر داخل ہو رہے نے غلام سواری تے سوارے 22 لاکھ مربع میل دا حکمران عمر بن خطاب نے مہار پکڑیے سواری لے کے جا رہے نے لوگاں دی پرواہ نہیں کیتی لوگ کی کہن گے اے نہیں ویکھیا کہ میں 22 لاکھ مربع میل دا حکمران ہاں اے میرا غلام سواری تے سوارے ہن لوگ ویکھ کے کی کہن گے لے آقا تھلے ٹریا آندا مالک تے غلام نو تے بایا نہیں انہاں نے لوگاں دی عزت دی پرواہ کیتی ہے انہاں نے آمینہ دے لال دے فرامین دی پرواہ کیتی ہے